السلام علیکم جی ناظرین۔ کی ہویا بھائی؟ کچھ نہیں، پاز لیا۔ 1.75 گھنٹے دا پاز۔ 1.75 گھنٹے دا مطلب کی ہو گیا؟ نیند آؤن لگ پئی تینوں؟ نہیں، میں سوچن ڈیا سی۔ بھکھ لگ گئی؟ پچھلے ہفتے نوں وڈا بخار ہویا، ایداں دی گلاں کرن ڈئے تسیں جو۔ 1.75 گھنٹے دا پاز، 1.75 گھنٹے کتھوں؟ ناظرین، ساڈے نال گڑگیلا، اور اسیں ایہہ ویڈیو صرف اس توں بناؤن لگے آں کہ تہانوں دس دئیے کہ گڑگیلا ساڈی ٹیم چ آ گیا، سجاد جانی آفیشل چ ساڈے نال کم کرے گا۔ اچھا یار گڑگیلے، میں حساب لا رہیا۔ جی۔ گڑگیلے، آپاں چلیے شو کرن۔ جی، ٹھیک ہے۔ ہیں؟ شو کرن چلیے اسلام آباد، مری، ہاں جی۔ منال۔ تے میرے کول گڈی ہیگی آ۔ نہیں، میں گڈی ساڈے کول وی ہیگی اے، لیکن سانوں وڈی اوہ ہائی ایس ٹائپ چاہیدی۔ ہاں جی، اوہ ماشاءاللہ ہائی ایس وی ہیگا نا اپنے کول۔ تیرے کول؟ ہاں جی۔ تیرے کول ماشاءاللہ۔ کتھوں آئی؟ مینوں اللہ نے دتی ہے جی۔ تے صحیح۔ اللہ دتا اپر رہندا نا۔ تے صحیح ہے، توں اوہدے توں اسیں تیل پوا داں گے۔ جی۔ تے اوہ جیہدی گڈی ہے، تیری گڈی ہے؟ جی، میری، میری۔ بس تینوں اسیں گڈی دا خرچہ دے داں گے۔ صحیح ہے۔ تے سانوں اوتھے مری، ماڈل کیہڑا وا؟ 99 ماڈل آ، ماشاءاللہ۔ نانکیاں کول لئی آ نا، 99 ہوئی۔ کنا ماڈل اے؟ 99۔ 99 ماڈل گڈی تے۔ جی۔ تے اوہ اوتھے بھائی فٹ ہے ماشاءاللہ، A1۔ گڈی بہت اچھی ہے ماشاءاللہ۔ میں اوہدے تے پیسے پوسے لائی رکھدا گڈی نوں، پوری A1 گڈی ہے۔ نہیں تے اسلام آباد جائیے تے چڑھائی وی آ، مری چلاں گے مری۔ اوہدے تے؟ ہاں جی، اوہدے تے۔ اوتھے مری چل جاں گے۔ ہاں جی، چل جاں گے۔ استاد جی۔ لوو استاد جی، ایہدے کول لوو تے ویچو گانہہ کتے۔ نہیں، نہیں، اوہنوں ہیرو بٹھا کے پہاڑاں توں سٹ کے سین لے لو۔ یار، ایہنوں پیناڈول دیو اک یار، ایہدی طبیعت ٹھیک ہے؟ ٹھہر جا 1 منٹ، چڑی تے یاماہا لگایا ہوندا، گل کرو۔ گل تے سن، سائیڈ توں نہ سڑیا ہوندا، گل پتہ کی ہے؟ کہن دا مقصد ایہہ ہے وی تسیں گل تے نہیں، نہیں یار، سچی مچی دس کہ اوہ اسلام آباد اودھر منال اپر، مطلب چڑھائی پوری؟ ہاں جی۔ نہیں تے مڑ کے جدوں اک مثال آ، کوئی نکی ہو جائے تے پچھے آؤندی تے کوئی بریک، ہینڈ بریک ہے؟ نہیں، اوہ نہیں ہیگی۔ پیر والی بریک کیسی ہے؟ اوہ تے ماشاءاللہ ہن لوا لو ایتھے، جتھے باہر نوں ایتھے لگ جائے گی ایزی۔ اوہ ایتھے تے لگ جائے گی۔ ہاں جی۔ جدوں انج واپس آؤنی ہے۔ اوتھے؟ پیر ذرا زیادہ نپنا پینا۔ ہاں جی، ہاں جی۔ یا اتر کے فوراً اک بندہ اتر کے پچھے اٹاں رکھ دیوے ٹائر۔ نہیں، اوہ اک بندہ باہر ہی رہنا وا۔ نہیں تے سٹپنی ہیگی، تسیں پنجواں ٹائر ہوندا کتے پنچر؟ ہاں جی، ہاں جی، ہیگا، ہیگا۔ کتھے ہے اوہ، گڈی چ پیا؟ نہیں، نہیں، اوہ ماشاءاللہ گھر رکھی دا جی۔ اوہ ضرورت پے جاندی ہے اوہدی۔ بچیاں نے بائی ٹائم کھیڈنا ہوندا وا، سوٹی نال کھ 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 لاؤنا ہوندا وا۔ اچھا، گڑگیلے، میری گل سن۔ کی؟ گڈی آپاں لے جاں گے۔ اچھا، تیرے والی۔ ہاں جی، چاہ تتی ہو رہی۔ لیکن احتیاطاً نال اک ہور گڈی وی لے جاں گے۔ جیہڑی نہیں، نہیں، اوہ تے جان جیہڑی اوہنوں لیاوے۔ نہیں، نہیں، اوہ تے پچھے پچھے رہوے۔ نہیں، نہیں، پچھے نہیں ہوندی، اگے رہوے۔ تیرے والی گڈی، اسیں جاواں گے تیرے والی گڈی چ۔ ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ لیکن اسیں اک 2018-19 ماڈل نا وڈا ہائی ایس نال خالی پچھے رکھاں گے، کتے وی تیری گڈی خراب ہو جائے گی، اسیں اوہ چ بہہ جاں گے۔ ہاں جی، ہیں؟ آ جاواں گے تیری گڈی چ۔ اوہنوں پچھے رکھاں گے نا تاکہ تیری گڈی کتے رکدی، بریک لگدی تے پچھوں اوہدے نال اڑ جائے گی۔ نہیں، اس طرح نہ کرو۔ ہاں۔ جتھے اچھے رستے نیں، اوتھے اوہنوں یوز کر لو۔ اچھا۔ جتھے چڑھائیاں ہون نا، اوتھے گڈی بدل لو۔ اوتھے تیرے والی گڈی یوز کر لو۔ یار، بندے دی نا 99 ماڈل گڈی ہے اوہدی۔ 99؟ 99۔ یعنی 42۔ 80 تے 9۔ 99۔ تے پچھے بھلا کی لکھایا؟ کی؟ پچھے اوہ ہڈ والی تصویر لائی اے والی۔ ہیرو گڈی ہے نا۔ پچھے لکھایا ڈیفالٹر۔ ماڈل گڈی۔ اللہ دی قسم، 99 ماڈل گڈی۔ شاخ اوہدے فارغ آ۔ سارا کجھ اوہدا فارغ آ۔ اندروں چپ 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 کر رہی۔ بھاجی، کی کرن ڈئے تسیں؟ میری پچھے لایا you you. گڈی دی توہین کر، اگلے دو شاک صحیح ہیگے۔ کنیاں سواریاں بہہ جاندیاں اوہ چ؟ ماشاءاللہ، 20-22 سواریاں بہہ جاندیاں۔ دو مکینک۔ باہر اتر کے؟ نہیں سر۔ اوہدے وچ کنیاں بہندیاں اوہناں چ؟ 20-22 سواریاں۔ گڈی چ 20-22 سواریاں بہہ جاندیاں؟ جی سر۔ فیر تر وی پیندی آ؟ لو۔ لو جی گڑگیلا جی، اپنا حساب طے ہو گیا۔ جی، ٹھیک ہو گیا۔ میں پواؤنا۔ ہاں جی، ہاں جی۔ توں منگا لا۔ اچھا جی۔ تے جانا کنے بھائی؟ اسیں سب نے جانا جی اوتھے انجوائے۔ دھیان نال، تسیں ساریاں نے جانا۔ اچھا۔ بھاجی، ڈیک وی لگا وا۔ لے، پائنے دی گڈی تے جانا، شغل لگے گا۔ پورا مزہ آئے گا اللہ دی رحمت نال۔ ہاں۔ اوہ گڈی آ۔ جدوں آپاں چڑھائی تے توں میں کیہتوں جاواں؟ ہن جے ویاہ ہویا، جداں دسن ڈیا، میں مرنا جا کے۔ نہیں۔ بھائی، کی کرنے، تینوں اتے بہا دیاں گے۔ اتے کتھے بٹھا دیں گا؟ چھت تے۔ میں 14 فلور آ اوہدے، چھت تے بٹھا دیں گا۔ یار، ایہہ کی بندہ یار، تیری چھت تے۔ نہیں، ویسے گڈی اوکے ہے انجن وائز؟ بھاجی، گڈی ماشاءاللہ A1 آ، بس اکو ہی اوہدی مثلاً۔ چلو فیر ٹھیک ہے، چلاں گے۔ کی؟ یار، پتہ کی گل اے، کچھ رستے ایسے ہوندے نیں بئی گڈی کھلو وی جائے تے کوئی رولا نئیں۔ اک رستہ ای انج آ، اوتھے کوئی نکی ہو جائے تے چانس ای کوئی نئیں۔ کداں وا ایہہ رستہ؟ انج۔ تے اوتھوں تیری گڈی انج تھلے نوں آ رہی اے تے اوہ دل کرے۔ نئیں، نئیں، تھوڑا جیہا ایتھے جے کر لو، شاید چل جائے۔ ایتھے ہن میں پہلے جا کے، مطلب، سدھا کراواں تیری گڈی واسطے رستہ۔ یعنی کہ ہن پہاڑ کھود کے۔ بیٹا، وچ انج آ، وچ انج آ، وچ انج وی آ کئیاں جگہ تے۔ کنج وا؟ ایہہ انج، یعنی ایتھے تیری گڈی انج چڑھ جائے گی اتے تے۔ نئیں، چلاں گے آپاں، پنڈی انٹر ہوندے ای آپاں گڈی اوہ سائیڈ تے لا دیاں گے۔ کیہڑی؟ جتھے میرے نال جانا تسیں۔ تیری گڈی یا سرابھے جا سکدی، یا لالیاں جا سکدی، یا ستارہ، یا ڈھولن، بس ایہناں پنڈاں چ لے جا، گانہہ نہ لے کے جائیں۔ میں مٹھے اصل چ سمجھ گیا، ایہہ چاہندا ساریاں دے منہ میرے ورگے ہو جان۔ تیرا ایہہ مشن جیہڑا سی کامیاب۔ دوسرا بھائی نوں 99 ماڈل گڈی مری کتھے جانی آ، خدا دے بندیو۔ یار، چلدی نئیں اوہ؟ چلدی پئی اے نا ایس ٹائم روڈاں تے؟ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ چل رہی اے۔ نئیں، نئیں یار، چلاں گے ایہدی گڈی تے چلاں گے۔ نئیں بھائی نوں میں یار، کہ نئیں جائے گی تیری گڈی؟ اوہ سر، گڈی جائے گی، اوہ بھاویں ایس طرح وی اے نا۔ اچھا۔ توں جائے گی۔ اوہی تے گڈی اے، میں چلو ڈیک لگا وا۔ اوہ صحیح کہہ رہیا۔ ڈیک نال انج جان دا کی تعلق آ؟ اوہ تہاڈا سین اودھر ہو جائے گا نا، تے میں فیر گڈی ایزی لے جاواں گا۔ گڈی میں چلو مزیدار اے۔ اوئے استغفر اللہ۔ سانوں ویسے اپنا اوہ توں کی چور اے، منٹ بعد اوہ استغفر اللہ ای کہی جانا۔ توں نا سانوں ویسے میری اک برکی کیتی ہوندی پورے نام دی۔ بھا جی، ویسے اک میری پاری لے کے مینوں مار دے۔ آہ کم نہ کر۔ کیہدی پاری؟ میری۔ میں تے تیری لے نئیں سکدا۔ سکی امی تیری پاری نئیں لیندی ہونی تے میں لے کے بل ساڑنے۔ تندور تے رکھن والے دابڑے ورگے تیرے۔ اوئے گل تے سن۔ او یار، صبر تے کرو تسیں، اوورلیپ کری جا رہے، تہانوں ہالے اینی نئیں عقل آئی۔ استاد جی، جیہڑی اوہ کیہڑی گڈی اینج جان ڈئی اے؟ نالے انج جاوے نا تے ایہہ انج ہو جانی۔ اوہ کھلو یار، تندور چ اشتہار لایا ہوندا، گل ایہہ۔ اوئے میری گل سن، کی؟ چلاؤنی وی توں آ۔ سر، میں ڈرائیو کراں گا، اللہ دی رحمت نال بہت مزہ آئے گا تہانوں میری ڈرائیو۔ یار، ڈیک لگا وچ۔ او ڈیک لگا، ڈیک تے، ڈیک دا کی کم آ؟ یار، تسیں آرٹسٹ سارے ہیگے، تسیں مزہ لو گے، ڈیک لگا وا بھا جی۔ اسیں دیکھ لینا، اسیں مزہ کنی کو دیر لے لاں گے۔ یار، تہانوں اک گانا میں نو نو واری سناواں گا۔ او ڈیک زندگی دی ضمانت آ وی توں سانوں ڈیک تے سناؤن دسی جان ڈیا وی لے دس لے۔ مینوں ایہہ دس وی جدوں کتے بند ہوندی، بند تے نئیں ہو جاندی چلدی؟ نئیں، نئیں، نئیں بھا جی، اوہ نئیں ہوندی۔ پلگ شارٹ کوئی ایہہ اوہ؟ نئیں، نئیں، ہوندے نئیں۔ پلگ ایکسٹرا ہن میرے جیب چ ہوئے گا، جتھے شارٹ ہوئے گا، آپاں لا لاں گے پلگ۔ اوئے معافی دے دے، اگربتیاں والی گڈی چ اسیں نئیں جانا، یا کتے نالے بھائی نے تے ایتھے چلاؤندا وا، ہولی جیہی ریڑھے نا تے بعد چ درخت درخت سٹ کے نا روکنی پیندی، اوہ ایڈی سپیڈ چ ٹردی۔ یار، اے پاگل۔ ایہدی گڈی اوہ وا، جتی دا پیر اگے سٹو، رک جاندی اے۔ توبہ۔ بھا جی، تسیں ایہہ بندے ڈر رہے نا، ایہناں نوں فرینڈ تے بہا دینا دوناں نوں۔ ہاں۔ ایہہ تاں میں سمجھ گیا، منہ کاہتوں ایداں دا، ایہنے بریک لائی آ، اوتھے رک گیا۔ یار، بندے کی اے یار تسیں؟ بھائی نوں اوہ علاقہ ویکھو، بندہ کو بدلو۔ صرف مینوں ایہہ ٹینشن آ، تیری گڈی دا رولا کوئی نئیں، میں انجوائے کراں گا۔ صرف ایہہ دس دے کہ اگر انج جاندیاں اوہ بند ہو گئی، تے جیہڑا اوہنے واپس آؤنا، اوہ کیہنے روکنا وا؟ بھا جی، اوہ بیک گیئر وی لگدا وا۔ ہاں، سدھا گھر کھڑدا وا۔ آپاں ایزی لے جاواں گے۔ یار تسیں، او یار ڈیک لگا وچ، میں کہہ رہیا۔ او ڈیک لانا تے ڈیک لگا تے ڈیک دا مطلب کی کریے اسیں؟ جدوں بیک آؤنا نا آپاں، تے آواز اچی کر دے۔ تے گانا فیر سننا آپاں۔ او ڈیک گانا وی میڈم دا، یار میڈم دا گانا سناواں گا، تسیں کیسی ٹینشن۔ تینوں گڈی میڈم نے لے کے دتی آ؟ ہن دس دے اک واری وی ایڈی پرانی، ایڈا کیہڑے تائیاں چ میں پھس گیا۔ کیہڑی میڈم؟ میڈم نور جہاں۔ اوہناں دے گانا بھا جی تہانوں، یار ڈیک بہت اچھا وا۔ او یار، ڈیک تے سر تے بہہ کے اسیں جانا وا، گڈی دا وی کوئی دس نا نال۔ گڈی چ ماشاءاللہ اے سی آ، چارے ٹائر اوہدے صحیح آ۔ ماشاءاللہ۔ بیٹا، ایہہ کیہڑی دلیل آ؟ گڈی تے نویں آ، او صحیح ہونے تے مرے چلنی آ۔ گڈی کہندا اے سی آ، چارے اوہدے ٹائر صحیح آ۔ ہاں جی بھا جی۔ پچھے ایہنے گڈی دے نئیں چارے صحیح۔ یقین کرو، ایچ ڈی ڈیک ہیگا، مزہ آئے گا تہانوں۔ یار، تیری ڈیک تے ای سوئی پھسی اے۔ ڈیک دا کی کم آ؟ یار، تسیں بور نئیں ہووو گے یار۔ ڈیک وی نال ای جانا کھائی چ۔ گڈی دی آواز نئیں ہیگی وچ تھوڑی بہتی، ایسے ای ماشاءاللہ ڈیسنٹ گڈی اے۔ تے ڈیک دی تہانوں آواز آئے گی، تہاڈی طبیعت لگی رہے گی۔ مینوں سمجھ لگ گئی ڈیک کیوں لاؤندا، کہ اوہدی جیہڑی جنے کھڑکے ہن، اوہ ایہناں نوں سنائی نہ دین۔ ہاں، گڑ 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 گڑ، ہاں۔ اوہدے چ ڈیک او نئیں بھائی نے، جدوں اوتھے کلر گھاٹ دیاں پہاڑیاں دے اتے جائیے نا، جدوں گڈی جاندی اے۔ دروازے اوہدے آٹو آ یا اوہ دوجے انجن والے؟ نئیں نئیں، ریموٹ اے بھائی نے میرے کول۔ اوہ ہے ای نئیں جی، خاکی ورک چڑھا کے ٹیپاں لائیاں وا۔ یار، ایہناں دی پسند دا گانا وی اک ہے، میرے کول ہے ڈیک چ۔ ڈیک ڈیک کرنے لگا نا۔ او یار، نئیں یار بھائی۔ اچھا۔ تسیں ساری عمر چنگچیاں رکشیاں چ سفر کیتا، میری 99 ماڈل گڈی چ سفر نئیں کیتا تسیں۔ صحیح گل۔ ایہدی گڈی چ 22 سواریاں بہہ سکدیاں نیں، لیکن ہمیشہ اندر چھ ست ہوندیاں نیں، باقی باہر دھکا لا رہیاں ہوندیاں۔ یار، تسیں ٹینشن، کسے ٹائم گیس مک جاندی آ۔ ہیں؟ گڈی گیس تے آ؟ ہاں جی، ماشاءاللہ۔ استاد جی، جدوں اوہدا سلنڈر مکدا نا، فیر اپنا سلنڈر لا لیندا تے فیر اودوں سواریاں کہندیاں، "وے بھراوا تیز، وے تیز۔" اودوں۔ اچھا، جاندیاں 22 نیں، باقی آؤندیاں صرف دو تن ای نیں۔ نہیں نہیں، جاندیاں 22 آ، آؤندیاں نوں بہت رش پیا ہوندا، اوہ چھڈن آؤندیاں اے ہتھاں تے چک کے۔ جھنڈے چ لپیٹ۔ اودھروں گڈی ہونی آ۔ جاندیاں 22 آ، آؤندیاں 11، 22۔ اوئے ہوئے۔ جاندیاں، آؤندیاں نوں صرف نال 11 لگ جاندا۔ نہیں استاد جی، ایڈا پرانا ماڈل وی تیرے وڈے چ بہہ کے انگریزاں دا پچھا کردے رہے آ، ایڈی پرانی ماڈل لیا۔ بھائی کی ہے ویسے یار؟ اچھا یار، 99 ماڈل گڈی کوئی ایڈی وی، 99۔ خان صاحب، سلامت علی صاحب نے سنیا۔ تسیں ساڈی 31 سال پرانی آ۔ ہاں جی۔ چلی لئی سی؟ نہیں نہیں۔ ہاں۔ کھلوتی لئی جی میں۔ اوئے اللہ دے بندے، اوہناں دے کہن دا مطلب ہے وی سیکنڈ ہینڈ لئی سی، اوہ کہہ رہے تینوں۔ لے سیکنڈ، بھائی کھلوتی رہی اک فیکٹری دے وچ۔ مٹی گھٹا پیا، ڈی سینڈ کیتی، پیسے لائے اوہدے تے، میں پورا 3-4 ہزار روپے لایا۔ مٹی گھٹا کئیاں دا لایا نیں۔ 3-4 ہزار روپیہ توں اس ہینو تے لایا۔ ہاں جی، ہاں جی۔ گڑگیلو دا مطلب میٹر سپیڈ میکسیمم کنی کو سپیڈ تے توں اج تک؟ بھاجی، ماشاءاللہ، ماشاءاللہ، اوہ تاں 40-50 تک تے اڈدی جاندی ہے جی۔ ہاں جی، ہاں جی، تسیں یار ڈیک لگا وچ نال۔ آ لے لے۔ اچھا۔ یار ڈیک کی آ، مینوں دس۔ بھائی امداد۔ اوئے ڈونلڈ ڈیک، ٹھہر جا۔ پہلے نا تسیں کسے نوں پچھو وی 40-50 تک اڈدی نہیں ہوندی۔ یار ایہدی گڈی دی سپیڈ دا میں تینوں دسدا واں اندازہ کہ اکثر رات برات ڈاکو نہیں روک لیندے؟ تے ڈاکو دیکھدے نیں کہ مطلب ادھے کو کلومیٹر تے گڈی آ رہی ہے تے اگے ہو کے کھلو کے انج کر دیندے نیں۔ ایہدی گڈی نوں اک ڈاکو نے انج کیتا، صبح صبح 8 وجے the time. ہاں جی۔ اوہنے کہیا، "بسم اللہ، ذرا ڈکیتی کریے۔" اوہنے انج کر کے دیکھیا، گڈی آ رہی گڑگیلے دی۔ اوہنے انج کر کے تھلے چ کھلوتا تے ادھا کلومیٹر دور آ۔ انج کھلوتا تے جدوں گڈی اوہدے کول پہنچی نا، مطلب، تے ڈاکو انج کر رہیا۔ تے اوہدیاں اوتھے ای لائٹاں نیں۔ تے اوہنے منڈے نے بھیجیا، "اوہ جاؤ، دیکھو گڈی۔" نہیں، بھائی نوں کسے ہور دی گڈی سی۔ اوہ کسے ہور دی گڈی، میری تاں 40-50 تے ٹاپو ٹاپ جا رہی۔ اینی دیر لگ گئی ڈاکو نوں سڑک چ کھلوتیاں۔ اوہنے ادھروں 2500 گڈی کڈھ لئی اپنی، ایہدی گڈی دے چکر چ۔ اچھا، اوہ جدوں کھلوتا نا تے کول آیا وا تے ایہنے کہیا، "ہاں جی۔" کہندا، "یار، پستول ویچنی آ۔" اچھا، اوہدا آئل وی میں چینج کرایا بھائی۔ اچھا، اینی سپیڈ نال آیا تے بریک تے نہیں، اوہدی پستول چ وج کے رکی گڈی۔ اچھا، ایہدی گڈی اک بزرگ چ وجی سیگی۔ ڈاکو دا فل ذہن صبح 8 وجے ڈکیتی کرن نکلیا تے جدوں ایہدی گڈی پہنچ جائی تے انج کردا کردا اوہدی اکھ لگن ڈئی تے نال فون کر کے دوست نوں کہہ رہیا، "او یار، توں کہیا سی میں تینوں کم تے لوا دوں گا۔" وی ایہہ کم تے بہت۔ نہیں، اوہدی گڈی اک بزرگ چ وجی آ، اوئے ہوئے، اوہناں دے سارے کپڑے گندے کر تے۔ یار، تسیں گل سمجھ نہیں رہے۔ اوہدے تے مری جانا وا۔ بھاجی، اوہدے میں جانا بھائی۔ آئل چینج کرایا اوہدا میں۔ آئل کتھوں پواؤنا توں؟ آئل؟ کیہڑا آئل پواؤنا مطلب؟ مچھلی فارم توں۔ او نہیں، مچھلی فارم توں بھائی، تسیں میری گل سنو، میری گڈی ماشاءاللہ فٹ فاٹ آ۔ آئل جدوں دا میں چینج کراؤنا نا، تناں چونہاں دکاناں والیاں نوں میں کہیا ہوندا وی جیہڑی کسے گڈی دا کوئی جلدی بندہ کوئی آئل چینج کراؤندا نا، اوہ تاں میرے لئی رکھنا وا۔ یار بھائی نوں پتہ کی، اوہ تسیں گل یار دیکھو، تسیں گل نہیں، صحیح گل آ، رواں آئل جیہڑا نا ٹھیک کردا۔ اوہ دیکھو ریگولیٹ ہوندا بھاجی، رننگ چ ہوندا وا۔ ہاں، صحیح گل آ۔ نواں تیل نوں تھوڑا ٹائم لگدا رننگ چ ہون چ بھائی۔ تہانوں کدی کسے نے زندگی چ ایہہ کہیا، "روک، روک، روک"، یا کدی؟ یار۔ اوہ ایہی کہندا، "تور، تور۔" بھائی، میں ماشاءاللہ اللہ دی رحمت نال ٹائر پوائے اوہنوں۔ ہیں؟ چارے ٹائر آ بھاجی۔ نویں پوائے؟ نویں ای سی، جیہڑے پچھلی گڈی والے نے جیہنے پوائے، اوہنے کجھ سال، 1.5 سال چلا کے تے اوہ میں لے لئے، فیر میں اوہ پوائے ہوئے اوہنوں۔ اچھا، اوہ توں پوا لئے فیر؟ ہاں جی بھائی، نویں ٹائر پوائے۔ پچھلی گڈی والے نے 1.5 سال پہلے پوائے سی، اوہ لتھے آ تے میں فوراً توں پوا لئے۔ فوراً پوا لئے آ۔ تے ایہنوں مثلاً کوئی پوائے نوں کوئی 3، 3.5 سال ہو چلے ماشاءاللہ پوائے نوں ٹائر۔ تے ماشاءاللہ بس نا، ایہہ ٹھیک آ ٹائر۔ پچھے لکھایا، "اتھری گڑگیلے دی۔" اچھا، تسیں کی کر، تینوں میں جرمن گل دساں۔ فل سپیڈ تے جا رہیا ہووے نا، تے بچے پچھے گال لکھ جاندے۔ بھائی نوں تاں کھلوتی سی۔ سپیڈ ہوئے گی؟ ترے دا بندہ چاک نال کجھ لکھ دیندا شیشے تے۔ ایہدی گڈی فل سپیڈ تے جاندی۔ ایہہ ڈیک دے چکر چ سواری بہہ جاندی ایہدے کول۔ اس توں بعد فیر اوہ توبہ۔ اوہ نہیں فیر اتردی بھا جی۔ اچھا، اوہنوں تالا وی اندروں دوجی کنڈی والا لایا چیناں دا، کہ سواری اترے وی نہ۔ یرغمال بنا کے سفر کراؤندا۔ بھا جی، شو پیس اے چھوٹا جیہا وا، اوہنوں اندر لگا ہویا، ڈیکوریشن پیس نہیں گاڑی میں رکھتے۔ اوہ توں کتا وی لمکایا اک اگے۔ ہاں جی، ایہہ نال وی اے۔ تہانوں نا غلط فہمی ہو رہی اے، گڈی ماشاءاللہ میری بھائی بڑی فٹ آ۔ شکر اے یار۔ پچھلا گیٹ تے اس طرح بند ہوندا وا بئی ایں کرو تے گیٹ بند۔ اچھا، پچھلا گیٹ توں انج کردا تے بند ہو جاندا؟ سارے انج کر کے ٹھک بند فوری ہو جاندا ماشاءاللہ۔ تے کھل وی اوتھے جاندا؟ نہیں، نہیں۔ کھولدا کون؟ کھولدا مستری اے جی۔ کیوں؟ سر، اوہ ڈیسنٹ دروازہ وا، اوہنوں کسے نوں کوئی کھلائی دا نہیں ہیگا سی۔ کنا کو تیل لگ جائے گا اوہدے چ؟ اوہ جی، تسیں مینوں بچت دینی اوہدی۔ تے گیس جنی پاؤنی تسیں پاؤنی، گیس پینی اوہدے چ۔ اچھا، گیس پینی، ایل پی۔ L P. ہاں جی، اوہ وی 150 روپے دی، باقی تے دھکا لا کے کھانی اے۔ یار، کیسا بندہ یار۔ یار، کیسا ایہدا حساب لا لیا۔ توں میری گڈی چ سفر کرے گا نا، تے آخری ہوئے گا۔ آخری، ہیں؟ توبہ یار۔ اچھا، کتے دی جگہ تے ایہنے اپنا بچہ بنھیا ہوندا۔ اوہ ہلدا۔ اور جدن بچہ ہفتے اتوار دی بچے نوں چھٹی تے آپ کردا ہوندا سی۔ چور آئے ایہدی گڈی چوری کرن، اوہناں نے بڑا کھولی چلائی، نہیں چلی، فیر اوہ 8 دن ستے رہے وچ۔ ہن تے پولیس والے کہندے، "یار، اوہ چور پھڑنے،" کہندے، "گڑگیلے دی گڈی چ۔" نہیں، رات نوں میں ڈیک لاہ لینا نا وچوں۔ یار۔ اچھا، سب توں قیمتی شے ڈیک وا۔ فل سپیڈ تے جان دے وچ بلی بچے دے گئی۔ گڑگیلے دی گڈی چ۔ ہاں جی۔ اک ایہہ جیہڑا نا اوہ پلس پوائنٹ آ۔ کی؟ کہ ساری زندگی ایہنوں کدی کسے نے ایہہ نہیں کہیا کہ یار توں چھٹاں پا گیا۔ یار، تسیں جانا کدوں؟ چھڈو اس گل نوں۔ چھٹاں تے پیندیاں ای نہیں۔ یعنی اوہ بارش دا پانی کھڑا نا، اوہ پانی وی نہیں انج انج ہوندا۔ ایڈی سموتھ لنگھدی وچوں۔ اوہ میں آپ اچھے طریقے نال لنگھاؤنا، پتا کہ اوہدے انجن نوں پانی نہ لگ جائے بارش دا، آہو۔ ٹائر نہ خراب ہو جان۔ اگے ماشاءاللہ میں اوہناں نوں دیکھ لو 3 سال ہو گئے۔ اوہ تسیں لطیفہ سنیا جیہڑا کہندا اک بندہ بس روکدا، گڈی روکدا تے نال بچہ ہوندا اوہدے، گڈی روکدا تے اوہنوں کہندا، "ہاں جی،" کہندا، "نہیں یار، ہارن ماری، بچے نوں ذرا کجھ کرنا۔" سنی نا گل کہ ہارن وجائی۔ ایہدی گڈی نہ رکی۔ جدوں رکی نا تے بچہ کڈا ای وڈا اے۔ وی چھوٹا سا جی۔ بچے دے ایڈیاں مچھاں۔ ایہناں نے وی جانا نال اوتھے؟ نہیں، میں نہیں جانا۔ نہیں، نہیں ویرے، میں نہیں جانا۔ یار، میں تہانوں سوکھا حل دسدا، میری گل سنو۔ تیری گڈی ہر سال بندہ لین ڈئی اے، میں نہیں جانا۔ جانا اے۔ جانا وا۔ تے کوئی ایسی گل نہیں، ایہناں نوں میں نال اپنے فرینڈ دے بہا لاں گا بھائی۔ فرینڈ دے بھائی، تسیں۔ اوہ فرینڈ کیہڑے نیں؟ میں ایداں دا یار، ایسا ڈیک لگا وا بئی تسیں اپنی مرضی نال چینج کریے جو لاؤنا۔ ایہدی گڈی دے اج تک کسے نے نہیں کہیا کہ اوہ گڑگیلا گیا۔ انج، ایہدی گڈی چ ہمیشہ، ہمیشہ لوکی انج ویکھ رہے ہوندے، گڑگیلے دی گڈی جاندی کہ تینوں کہندا، ایہنے اج مار دینی کتے۔ استاد جی دی گڈی اشارے تے کھلوتی اے تے 19 اشارے کھل گئے، ایہہ نہیں جا رہیا۔ وارڈن والے دھکا لا کے اگے کیتی۔ یار، لنگھ جا خدا دیا بندیا، کتے۔ یار، ایہہ گل نہیں ہیگی۔ لگی اک بندے تے۔ اشارے تے کھلوتا تے اشارہ کھل گیا تے ایہنے توری آ تے ادھے گھنٹے بعد وارڈن آ کے کہندا، "بھائی کڈھ لو۔" کہندا، "میں ہن وچ ماردا کسے دے؟" اچھا، ایہدی گڈی دا جیہڑا بہت وڈا میجر ایکسیڈنٹ اے نا، ہاں جی۔ اوہدی وجہ توں صرف اک جھریٹ پئی گڈی تے۔ اینی کو جھریٹ پئی، میں کہیا، "کی ہویا؟" کہندا، "جی، اللہ نے بچایا۔" اچھا، گڈی نوں اٹ مار کے چب پایا کہ میں لوکاں نوں دساں کہ مطلب سپیڈ چ وجی۔ یار، تسیں کوئی ہن ہور گڈی کراؤ، تہانوں گڈی سمجھ چ نہیں آ رہی، اوہ چ ڈیک لگا بھائی۔ سواری کہندی کہ فیصل آباد توں لاہور جانا۔ تے اوہنوں کہندا، "میں تے چلے جانا، تسیں دیکھ لو جانا۔" ایہدی گڈی چ بیٹھے نا، ایہدی گڈی چ بیٹھے فیصل آباد توں لاہور جا رہے، تے رستے چ اک فون آیا اک بڈھی نوں، تے اوہ کہہ رہی، "ماشاءاللہ، ماشاءاللہ، کنی عمر ہو گئی پتر دی؟" اوہنے کہیا، "جی ماشاءاللہ 16 سال۔" "ہاں، ہاں، کھوڑلیاں والے سی اسیں جدوں پیدا ہویا سی۔" اچھا، اج کل توں کتھے چلا رہیا اوہنوں؟ مطلب روڈ روڈ تے چلا رہیا، کتھے سواریاں؟ نہیں، اوہ کریم تے لائی اے گڈی بھائی ہن میں۔ اوہ سائیڈ تے لاؤن والی کریم تے لا لئی۔ بھائی، اوہ گڈی اے یار، تسیں سمجھ نہیں رہے۔ جاپانی سپیکر اے وچ۔ اوہ سپیکر توں مینوں لاہ کے ویچ۔ میں تیرے پٹھے ہتھ دی ہن مار رہی، توں ڈیک دا ناں لیا تے۔ لے۔ جاپانی سپیکر آ۔ تہانوں کی پتا مینوں کیسا ڈیک چلدا اوہدے وچ؟ اوہ میں محکمہ لگا، مینوں دسی جانا ڈیک دا وی میں نچنا ہوندا۔ نہیں، توں کریم تے پائی گڈی؟ جی بھائی۔ گولڈن پرل تے کہ دوسری تے؟ فیضا تے۔ فیضا بیوٹی کریم تے۔ ہاں جی، ماشاءاللہ، دیہاڑی دا 700-800۔ یار، ایہنے کریم تے پتا کداں پائی اے؟ ایہنے ساری کریم کھلار کے نا اتے گڈی پائی۔ ایہنوں لوکی پچھدے، "ایہہ کی؟" کہندا، "میں گڈی کریم تے پائی۔" یار، تسیں کر رہے او مذاق۔ تسیں مینوں نیٹ تے کال کرنی، دیکھیو میری اوہی گڈی آئے گی تہانوں لین لئی۔ ایہدی گڈی دے پچھے نا، اوہ ڈرامے والیاں نے نا فلیکس لائی بئی پروموشن دا لکھ روپیہ دیاں گے۔ اوہناں نے ہفتے بعد ای لاہ لئی بئی جاندا ای کتے نہیں وچارا۔ اوہ کہندا بئی توں رہن دے۔ اوہنوں پتا لگیا 15 دناں چ تناں بندیاں نے پھڑی۔ اوہنے کہندا فلیکس۔ ہاں۔ کچہری بازار بھائی کھڑا وا تے اوہ لفٹر نہیں، اوہنے ایہہ کر کے چکیا وا تے ایہنوں کہندا، "چل یار، شکر اے توں آ گیا، مینوں اوتھے کر کے لاہ دے۔" اوہنے لفٹر نوں چک کے اینج کھیڈدا رہیا اوہ۔ تسیں لگدا مری نہیں جانا اوہدے تے۔ سواریاں بہا کے نا تے جان کے غلط پارکنگ تے لاہ لیندا۔ اوہ لفٹر ہوندا، چک کے جتھے لاہندا نا تے اوتھے اتر کے سواری نوں کہندا، "لیاؤ کرایہ دے۔" نہیں، ایہہ فکر۔ تے ہن لفٹر وی جدوں ایہدی گڈی چکدے نا تے جتھے لاہندے نا، اوتھوں آ کے تے، "بھائی کرایہ سانوں دینا۔" اوہدے جیہڑے فرنٹ والے شاک نیں نا بھا جی، اوہ تے ماشاءاللہ بہترین ہیگے آ۔ کتھوں لئے سی؟ نویں پوائے؟ نہیں نہیں، نویں نہیں پوائے۔ اوہ 86 ماڈل ٹویوٹا ہیگا سی۔ اوہنے کوئی چلائے سی کوئی بھا جی کوئی کافی دیر۔ تے اوہ ماشاءاللہ صحیح شاک آ۔ مینوں وی پوائے نوں 5 سال ہو گئے۔ ہاں یار، تسیں ہس رہے او۔ ایہنے گڈی نویں نہیں لئی، ایہنے گڈی جوڑی آ فیر ایہدے۔ کدی ٹائر لے لئے، کدی شہارے لے لئے، ایداں کر کے گڈی پوری کر لئی ایہنے۔ اچھا، 1122 چ پا لئی گڈی تے اوہدے مگر لکھیا رانا برادرز۔ اچھا، 1122 تے ایہنے گڈی پا لئی 1122 تے، تے مریض لے کے ہسپتال جا رہیا۔ تے جدوں مریض ہسپتال پہنچیا، ڈاکٹر نے اوہدی نبض دیکھی، اوہنے کہیا، "جی، ایہہ تے 2021 دا مریا اے۔" سر، گڈی میری ماشاءاللہ بہت، بہت، بہت لو جی، ایہدی گڈی چ ناظرین جانا جی اسیں۔ نہیں جی، دھیان نال جانا فیر، دھیان۔ تسیں جانا، اسیں نہیں جانا۔ او یار، بھائی، نہیں۔ سفر تے کرو، اوہدے چ تہانوں مزہ آئے گا۔ اوہ کاہدا سفر؟ شغل لگے یار، اسیں 60-70 دی سپیڈ تے نارمل جانا تے۔ تینوں دیکھ کے میرے تاں ساہ نہیں، 60-70 کیوں بھا جی؟ 40-50 ای بہت آ ماشاءاللہ۔ جانا سی ڈیک تے بہہ کے، گڈی ویسے پوائی آ۔ جانا سی ڈیک تے بہہ کے۔ ایہہ کتے بلال گنج گیا وا ڈیک لے کے۔ ہاں۔ ایہنے خالی جگہ تے ڈیک رکھیا وا تے اوہدیاں سائیڈاں تے پوری گڈی جوڑ لئی۔ نہیں، بہرحال، لو جی ناظرین، گڑگیلا ساڈے نال آ، اسیں عنقریب اسلام آباد جاواں گے۔ اسلام آباد، پنڈی، منال، مری، ایہہ وی ساڈے شکر پوریاں۔ ایہہ وی ساڈے اوتھے وی لجانی گڈی؟ ایداں دی گل نہیں کریندی، فیر اوہ ہور ڈر جاندے آ۔ نہیں، میں ایہہ پچھ رہیا بئی مینوں پتا چل ہووے نا بئی اوتھے اوتھے جانا وا۔ ہاں، توں اونی دیر اوکے کرا لے نا۔ ایہدی گڈی دا اوہ حساب ای، اوہ کریکٹر جا رہیا ہوندا نا، اگوں ٹھاہ وجدی گڈی تے اوہنوں بس سواریاں کہندے، "ایہہ کی کیتا ای؟" کہندا، "میں کراں ہن، اگے درخت آ گیا۔" درخت آ گیا، توں میں کی کراں ہن؟ ہاں۔ او بھائی، توں گڈی بہویں سی، بہندے سار تینوں مزہ آئے گا۔ اچھا یار، پہلاں ای میں چلدی گڈی چوں ایہنے چھال ماری اے تے اگے نوں گیا وا۔ لو جی، گڑگیلے دی گڈی چ ساڈا ولاگ بنے گا۔ نہیں بھائی نا۔ اوکے جی۔ بنے گا، بنے گا بھائی، میں تے جانا گڑگیلے نال، مینوں ایہہ تے بلیو آ۔ شکریہ بھائی، شکریہ۔ مینوں ایہہ تے پورا یقین اے۔ نہیں استاد جی، اگر تسیں جاؤ گے تے فیر اسیں پچھے ای رہاں گے۔ آہ، بس ٹھیک۔ آ تے تسیں بیک سائیڈ تے بہنا وا نا۔ او نہیں، بیک سائیڈ توں جانی نہیں۔ او یار، پچھوں شاپر نہیں پھڑ کے رکھنا۔ لو جی ناظرین، اپنا خیال رکھنا۔ گڑگیلے دی گڈی چ اسیں جا رہے آں ٹور کرن۔ اللہ خیر کرے اور تسیں ویکھنا کہ کیسا مزہ آؤندا سانوں۔ اوکے۔